السلام علیکم جی، کی حال چال جو جی؟ امید ہے بھئی اللہ پاک تہانوں خوش وی رکھیا ہوو، تندرست وی رکھیا ہوو۔ تے اللہ پاک نے صحت وی دتی، تہانوں تندرستی دتی، تے شکر ادا کریا کرو۔ اچھا جی، اج دا ولاگ لے کے آئے جی میتھی دے بارے چ۔ میں کہیا نالے تہانوں اپنی میتھی وکھاؤنے آں تے نالے تھوڑا جیہا تہانوں اپنا پٹھے تیلے والا ماحول وکھاؤنے آں۔ ٹھیک ہے، امید آ بھئی تہانوں اج دا ولاگ پسند آئے گا۔ ٹھیک ہے، ایہہ میرے پچھے جی آہ ویکھو میتھی آ، ماشاءاللہ میتھی کافی وڈی ساری ہے۔ ٹھیک ہے، ایہہ سب میتھی آ میری سائیڈ تے، جنی بیک تے آ نا، ایہہ ساری میتھی آ تے میتھی نوں پھل نکلے آ ماشاءاللہ۔ تھوڑا جیہا ادھر ہو کے ویکھو، بہت خوبصورت میتھی آ۔ ٹھیک آ، تے ہن پکاؤن والی وی آ۔ ٹھیک آ، تے سالن ایہدا بڑا بہترین بندا۔ تے میں کہیا یار اج اپنے ویور نوں نالے وکھاؤنے آں تے نالے ذرا مربے دی سیر وی ہو جوگی۔ ٹھیک آ، تے باقی پچھے ایہدے لہسن وی آ تے گاجراں وی آ۔ پچھلے بنے گاجراں وی بیجیاں، اوہ توں بیک سائیڈ تے لہسن وی آ۔ ٹھیک آ، اوہ وی تہانوں سارا وکھاؤنے آں تے آ جاؤ ساڈے نال۔ ایہہ ویکھو جی، ماشاءاللہ میتھی دا سارے آ جیہڑا بہت ہوئی ہے میتھی جی۔ ٹھیک آ، ویکھو ماشاءاللہ ایہدے پتے، پوری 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 ڈز بنن ڈئی آ۔ ویکھو ایہہ ساری، ایہہ لہسن آ، ایہہ گاجراں جی، ایہہ تے گاجراں نیں جی، گاجراں پٹ کے ویہنے آں۔ گاجر ایڈی اک تے سے نہیں چھڈدی۔ ایہہ ویکھو، اجے گاجراں کو 10-15 دن لگ جانے نیں، لیٹ بیجیاں سی، اوہدا کر کے ایداں ہی ذرا ہلکیاں پھلکیاں ہی ہوئیاں نیں۔ تے ویکھو ماشاءاللہ ایڈی ایڈی ہو گئی آ۔ ایہہ ادھر ہن لہسن آ، ماشاءاللہ اوہ اتھوں تک 2-3 مرلے دے وچ لہسن بیجیا آ۔ نال شٹالا۔ ایہہ ویکھو جی، ایہہ لاگے شٹالا وا۔ شٹالا وی ماشاءاللہ اک لو وڈھ لیا، دوسرا لو تیار آ بالکل۔ اوہ وچوں ویچیا ووچیا وی آ، جیہنوں کسے نوں سرھوں دی ضرورت آ، اوہ سرھوں لئی رکھ لیا وچوں، باقی پٹھے وڈھ کے پائی جاندا۔ ٹھیک ہے، تے ایہہ وی سارا شٹالا، اوہ پچھے کنکاں نیں۔ تے ایہہ ایداں دا ماحول ہوندا پنڈاں جگہ تے۔ ایہہ تقریباً شام the time ہو رہیا، بڑا خوبصورت منظر آ۔ خاموشی، جانور جیہڑے نیں اپنے آلھنیاں دے وچ اتے کیں کیں کر رہے نیں۔ اوہ اتے ٹاہلیاں دے اتے کجھ جانور اڈ اڈ کے جا رہے نیں۔ اچھا جی، میں کہیا ذرا تھوڑا جیہا اپنا ویور نوں ماحول وکھا دیاں ہریالی دا۔ ویکھ لو، چیک کر لو۔ تے ویڈیو چنگی لگے تے لائک تے شیئر کرو، چینل نوں سبسکرائب کرو تے ویر نوں دعاواں یاد رکھو۔ اللہ حافظ۔